کجھ بندے سالم گڈی کھلاردے نیں، آہ کی اپنا ناں ایہدا؟ میانہ گوندل گڈی کھلاردے نیں تے آہندے نیں لاہور چلے آں۔ لاہور آلے، لاہور آلے، داتا صاحب آلے، داتا صاحب آلے۔ نال آہندے نیں میاں میر وی جانا اے۔ اوہ بولے بندے آہندے نیں وچ بہہ جاؤ، بندہ وی چنگا اے، داڑھی شاڑھی وی رکھی، پگ وی بنھی نیں تے لگدے وی پیر نیں، وچ بہہ جاؤ۔ اوہ بس سنیاں دی بھر لیندے نیں۔ اللہ اکبر۔ داتا صاحب the board لا کے۔ توجہ کیتی اے کوئی نہ؟ تے جس لے گامے شاہ کول جاندے نیں، اوتھے کھلار چھڈدے نیں۔ تے کدی ہتھ پے جانے تے کجھ سواریاں ایتھے لاہ چھڈدے نیں تے کجھ پراں لے جاندے نیں رائے ونڈ کول۔ بھئی جنہاں ایتھے لاہنا اے، ایتھے لہہ جاؤ۔ میں کہیا، ایہہ جناب تسی تے آہندے او ساڈی نان سٹاپ اے، تے ہن ہر تھاں تے بریک لائی بیٹھے او۔ بھائی صاحب، لڑن دی لوڑ کوئی نہیں، لڑن دی لوڑ، دور نہیں رہیا لڑن دا دور۔ بس چ اگے بہہ گیا، کرایہ دے چھڈیا اے۔ سنیا آ بس چنگی اے، سنیاں دی جو اے۔ لیکن اینی کو اکھ کھول لو ہن۔ اگے بہہ کے وچ سیں جاندے آ، بس ڈرائیور اعتماد آلے نوں توڑ لئی جانی۔ رب دا ناں اے، ہن سویاں نہ کرو۔ جس لے سیٹ تے بہہ جاؤ، اکھ کھول لیا کرو۔ جس لے سمجھو بھئی تے پشاور ول پیا موڑدا اے، اڈول بوہا کھڑکایا۔ ڈرائیور پچھنا، کی آہنا ایں؟ بھائی جی، لاہ چھڈو۔ کوئی گل دی سمجھ آئی اے کہ کوئی؟ کوئی سمجھ؟ نعرۂ رسالت، نعرۂ رسالت، عظمت اولیاء۔ سبحان اللہ۔ میں تہانوں آکھیا نا، میں سادہ جیہی گل کرنی ہوندی اے، لڑنا نہیں۔ بھائی جی، لاہ چھڈو۔ جیہڑا ہن تائیں نذرانیاں دے ناں تے کرایہ لیا اے نا، اوہ وی اسی نہیں منگدے۔ رب دا ناں اے، سانوں لاہ چھڈ۔ تہاڈی گڈی دی خیر ہووے، اپنی لے جاؤ۔ اسی کسے پرانی تے بہہ رہساں گے، پر اساں جانا اس تے جیہڑی ایدے جاندی ہووے۔ آہ ہن اسی ستے نہیں، سواریاں جاگ گئیاں۔ سواریاں او، تسی کسے نہ کسے وچ ضرور بہنا ہوندا اے، مینوں سنیاں دی عادت دا پتہ اے۔ انہاں دا پیراں توں منے لانگھا لنگھدا ای نہیں۔ پر خدا دا ناں اے، ویکھ تے لیا کرو، بھئی لئی کدے جاندا اے۔ اوہ بندے ساڈے اگے پرانے دور اے، اوہ سیں جاندے آ، مڑ جس لے گئی، کرماں آلا ڈرائیور ای بڑا کرماں آلا اے، توڑ لئی جاسی۔ اوہ اگلے ڈرائیور وی کرماں آلے ہوندے آ، توڑ مدینے لے جا کے آہندے آ، لے بھئی بیلیا اٹھ بہوا گئے۔ ہن بھائی صاحب ڈرائیور اوہ نہیں رہے۔ ڈرائیوراں دوجیاں نال راہ وچ مکسنگ کر لئی اے۔ اوہ آہندے نیں، تسی سانوں بہان دیو، لاہواں گے تہاڈے کول ای۔ نہیں سمجھ آئی؟ آہ کئیاں بندیاں نا، کئیاں بندیاں، اوہ آ ویکھیا ہونا اے، بس آلے اوس ہوٹل تے کھلار دین جیہڑا انہاں نوں فری چاہ پیاندا ہووے۔ سواریاں پٹدیاں رہن، بھئی پچھلے دی چنگی آئی، تاں آہندے نہیں، ایندی چنگی اے۔ اوہ پچھے پتہ لگدا اے بھئی اوس دی تے ایندی گل رلی آئی۔ سمجھ آئی اے کوئی نہ؟ ساڈے اج کل دے ڈرائیور جیہڑے نا، اوہ انہاں نال رل گئے نیں جنہاں نال نہ رلنا۔ لہذا بھائی صاحب، بہنا تساں ضرور اے، بہہ جاؤ، پر اکھاں کھول کے رکھو، جدوں غلط موڑ کٹے، لہہ جاویا۔ چوروں کی رکھوالی، میرے اعلیٰ حضرت۔ سونے والو، جاگتے رہیو، چوروں کی رکھوالی ہے۔ سونا جنگل، رات اندھیری، چھائی بدلی کالی ہے، سونے والو۔ بھائی صاحب، ہن اگلیاں گلاں نہیں رہیاں۔ تسی سیٹ تے سیں جاندے او، میں اس گل توں بڑا پریشان ہاں۔ ہن میرا دل کردا اے کسے ویلے بھئی احسان ورگے کسے بندے دی ڈیوٹی لاواں، بھئی بھیس وٹا کے تے ہتھ چ چنیاں آلی بالٹی لے کے بس چ چڑھیا کر۔ تے ساریاں دے موڈھے تے چونڈھی وڈھ جایا کر، بھئی میرے چنے لہہ وی لینے، جاگو تے سہی ظالمو۔ کوئی گل نہیں سمجھ آئی اے کوئی؟ میں میرے چنے نہ لویا جے تہانوں نہیں پسند، رب دا ناں اے سیٹ تے جاگو۔ سیٹ تے جاگو اے، سیٹ تے جاگو۔ انہاں آکھنا ہے کی، کی مسئلہ ہے؟ بھائی صاحب، سانوں شک پوندا پیا ہے، جیہڑی گڈی تے تسی بیٹھے ہو، ایہہ مدینے والی نہیں۔ گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ بھائی صاحب، جاگدے رہو۔ ایہہ اعلیٰ حضرت فرماندے نیں، سونے والو جاگ۔ بھائی صاحب، جاگیا ہے۔ ہن سیٹ تے سون والا دور نہیں رہیا۔ اوہ اطمینان والے زمانے بیت گئے۔ بھائی صاحب، ہن جاگنے دا ویلا ہے۔